باجی دلی دردائی تا ایمیل مٹی تے بے کروں دا بیٹھے
درد نہ ہوندا گھر تر ونجیا دنیا آرام پئی کردی ائی تو وی آرام کریا اے دساں لوڑ بیٹھو جڑا مومن جڑ تا کھائے نہیں کر سکدا ویڑو لوک گلی چ گزر دے پے جڑا بندا گلی چ گزرے ہا میرے امام دی رات ودی ہوئی ہویا تے بندے دے سامنے آ کے ہاتھ ودا کے آ گیا ہوندا کوئی نہیں میاد جوان والا تڑ شہر چ ہے مہمان ہے کوئی بابا علی رضا شاہ دود خیلال او میں کو واپس بلائے میں حکمین دا اضافہ کردا درجات بلندوں ان بابے خادم حسین شاہ چک نمبر 38 آلے او پڑھ دے رانے جدا کوئی نہیں رب جانے اسرار دی ماں دی کیڑی مجبوری ہوئی تو اٹھیے تے پتر تو دے کے آدھی کریے ہی گلا دا خیر بیمار بلا